ساڈے انہاں پنڈاں تھاواں دے اندر بھی ہن شعور اجاگر ہو رہا ہے کہ جنہاں اکھاڑیاں مکھاڑیاں تو تے کبڈیاں کبڈیاں تو تواڈی سوچ ہٹا کے تواڈے دل دا کنیکشن مدینے والے دے ذکر نال جوڑ چھڑیا ہے۔ یقیناً ایسے بچیاں نو داد دینی چاہیے ہے اور انہاں دی پشت پائنائی کرنی چاہیے ہے۔ حافظ ظفر امیر صاحب ہر معاملے چ پیش ہوندے نے، اللہ انہاں نو بھی استقامت عطا فرمائے۔ میرے چھوٹے بھائی نے، اللہ عزتاں نال مالا مال فرمائے۔ لمبی چوڑی گفتگو دا ٹائم نہیں، کیونکہ قرآن سننا ہر کسے دے مقدر وچ نہیں ہوندا۔ جنہاں دے مقدر وچ ہوے او بیٹھے رہندے نے، جنہاں دے مقدر وچ نہیں ہو بوئے تو آ کے بھی خالی ٹر جاندے نے۔ تواڈے مقدر وچ اللہ نے لکھیا ہے کہ سانو چند لمحات دے اندر اللہ دا قرآن سونے مدینے والے دا فرمان پڑھنے سننے دا موقع نصیب ہویا۔ اللہ کریم دی پاک بارگاہ وچ دعا ہے اللہ اج دی حاضری قبول فرمائے۔ اللہ کریم جس بابا جی دے آستانے تے حضرت سلیمان المعروف بابا جی چپ شاہ سرکار رحمت اللہ تعالی علیہ انہاں دے آستانے نو آباد کرن دی تساں کوشش کیتی ہے۔ اللہ دے ولیاں دے آستانے ہمیشہ آباد ہی ہوندے نے تے جڑے انہاں نو آباد کردے نے اللہ انہاں نو آباد بھی فرما دیندا ہے تے شاد بھی فرما دیندا ہے۔ جڑے بندے نے میری گل نال اتفاق کیتا ذرا اونچی بول کے دسے ذرا میں اتفاق کر رہا ہوں۔ خاموشی نال نہیں ذرا ہاتھ اٹھا کے دسو کہ پتہ لگے کہ بندے بھاویں تھوڑے بیٹھے ہیں پر دل دے اندر جذبہ اور شوق پورا ہی ہے۔ ذرا بولو اونچی بولو ذرا۔ اے تواڈی سوچ دے حوالے نال میں قرآن دی آیت مقدس پڑھی ہے۔ اللہ نے فرمایا والذین جاہدوا فینا، اللہ فرمایا او لوگ جاہدوا جہاد دی جمع ہے جدا مطلب ہے کوشش کرنا۔ جڑے بندے کوشش کردے نے نا لنہدینہم واسطے ہدایت سبیلنا اللہ کے رستے میں، پھر اللہ ان کی ہر مشکل کو موڑ کر آسانی میں تبدیل فرما دیتا ہے۔ توجہ ہے جناب، میں قرآن دی آیت پڑھی ہے، اندہ ترجمہ کیتا ہے، جڑے بندے دے گل پلے پئی ہے ذرا میں سبحان اللہ دی داد دے کے دسے خزرہ کہ میں جھولی چک کے دعا پہ کرنا۔ جڑا بندہ رب دے قرآن تے موئے محمد پاک دے فرمان تے بولے آج رات ہی بابے چپ شاہ دا دیدار ہو جائے۔ ایمیں نہیں، ذرا یہ دیدار کرنا تے بول کے رات دا کچھ حصہ نہیں ادھا گزر گیا ہے۔ اسی رب دا قرآن سونے مدینے والے دا فرمان پڑھ کے لوکاں نو دسنا چاہنے ہاں کہ ساڈی ہر ابتدا بھی محمد دا ذکر ہے، انتہا بھی محمد دا ذکر ہے، ساڈی زندگی بھی مصطفیٰ دے ذکر نال جڑی ہوئی ہے، ساڈا اختتام بھی مصطفیٰ دے ذکر نال جڑیا ہویا ہے، ساڈی خوشی بھی مصطفیٰ دے ذکر نال جڑی ہوئی ہے، ساڈے غم بھی مصطفیٰ دے ذکر نال جڑے ہوئے نے۔ کیوں؟ اس واسطے کہ اسی ولی دا ذکر کریے، ذکر نبی دا پہلے، اسی غوث دا ذکر کریے، نبی دا ذکر پہلے، ابدال دا ذکر کریے، نبی دا ذکر پہلے، اوتاد دا ذکر کریے، نبی دا ذکر پہلے، اپنے والدین دا ذکر کریے، نبی دا ذکر پہلے، سالانہ ختم رکھیے، نبی دا ذکر پہلے، کل خانی رکھیے، نبی دا ذکر پہلے، ساتے دا ختم رکھیے، نبی دا ذکر پہلے، 40ویں دا ختم رکھیے، مصطفیٰ دا ذکر پہلے رکھ کے دسنا چاہنے ہیں کہ ساڈا جینا بھی مصطفیٰ نہیں ہے، ساڈا مرنا بھی مصطفیٰ نہیں ہے۔ ماشاءاللہ جی ڈاکٹر ناصر نواز سلطانی صاحب، میں تو نام بھول گیا، بڑی معذرت جناب، اللہ تعالیٰ بھی عزت عطا فرمائے، ذرا بولو اچھی سبحان اللہ۔ اچھا میں اور دسنا ہے کہ اللہ فرمایا جڑے بندے کوشش کردے نے پھر انہاں دے نال رب بھی پیار کردا ہے تے رب دا رسول بھی پیار کردا ہے۔ رب بھی پیار کردا ہے تے رب دا رسول بھی پیار کردا ہے۔ اور میں کوشش والے پاسے چلیا کہ تمام کائنات دے اندر جتنیاں بھی مسیتاں نے ساریاں عزت والیاں، ساریاں شان والیاں، ساریاں مقام والیاں، پر انہاں مسیتاں دی عزت بھی مسجد نبوی دی وجہ نال ہی بڑی ہوئی ہے۔ مسجد نبوی او شان والی مسجد ہے۔ اگر ٹائم ہوندا تے میں دسدا کہ کائنات دے اندر ساڈی روڈے والی مسجد وچ نماز پڑھیے، ایک پڑھیے تے ایک دا ثواب، جماعت نال پڑھیے تے 27 دا ثواب، کسے ولی دی مسجد وچ نماز پڑھیے تے 100 دا ثواب، اگر مدینے مکے جا کے نماز پڑھیے تے ایک پڑھیے تے 1,00,000 دا ثواب، اگر جا کے مسجد اقصی وچ ایک نماز پڑھیے تے اللہ 10,000 نمازاں دا ثواب عطا فرماندا ہے۔ علامہ ناصر الدین البانی غیر مقلدین دا امام، انہیں کتاب لکھی ہے سلسلۃ الاحادیث الصحیحہ، جلد نمبر 6 دے اندر لکھدا ہے آندا مکے وچ ایک نماز پڑھیں 1,00,000 دا ثواب ہے، مدینے جا کے ایک پڑھیں اللہ 10,00,000 دا ثواب عطا فرماندا ہے۔
ਹਾਲੀ ਵੀ ਇੱਥੇ ਬੈਠੇ ਹੋ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਮਦੀਨੇ ਲੈ ਜਾਣਾ ਚਾਹਨਾ। ਉਸ ਮਸਜਿਦ ਦੇ ਬੂਹੇ ਉੱਤੇ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਨੇ ਇੱਕ ਸੀਨ ਦੇ ਅੰਦਰ ਚੌਤਰਾ ਬਣਵਾ ਛੱਡਿਆ। ਉਸ ਚਬੂਤਰੇ ਦੇ ਉੱਤੇ ਕੁਝ ਇਹੋ ਜਿਹੇ ਬੰਦੇ ਆ ਕੇ ਬਹਿ ਗਏ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਦੁਨੀਆ ਸਜਾਵਣ ਦੀ ਨਹੀਂ, ਆਪਣਾ ਤਾਰਫ ਕਰਵਾਉਣ ਦੀ ਨਹੀਂ, ਬਸ ਇੱਕੋ ਹੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੈ ਕਿ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦਾ ਦੀਦਾਰ ਮਿਲ ਜਾਏ, ਰੱਬ ਦਾ ਪਿਆਰ ਮਿਲ ਜਾਏ। सरफराज अंजम साहब इको कोशिश है कि मदीने वाले का दीदार मिले, अल्लाह का प्यार मिले। लिबास फटिया पुराना है, मैं ये भी किताबां च पढ़िया कि बोरी का लिबास है, बटन कोई नहीं, कंडे लाए हुए ने, उत्थे बैठे ने ते मेरे मुस्तफा करीम नमाज पढ़ के मस्जिद चों बाहर आंदे ने, सीधे उन्हां दे विच आके बह जांदे ने। ते कईयां बंदियां नूं आदी दौलत ते बड़ा मान हुंदा है, कपड़े छपड़े वल पा के ठुक छुक भी खाई। मेरे नबी कोल आए, आखन लगे जी असीं आए तां है तुहाडे कोल महफल करन वास्ते, पर तुसीं बैठे उन्हां लोकां च हुंदे हो जिन्हां दे कपड़े ही पाटे पुराने हुंदे ने। साडा इन्हां विच बहण नूं जी नहीं करदा ते तुसीं मेहरबानी कीती करो इन्हां कोल थोड़ा जिहा टाइम बह के ना ते मुड़ वखरे बह जाया करो, फिर साडा भी जी करदा इन्हां दे कोल बह जाइए। हाले मेरे मुहम्मद बोले नहीं, लब खोले नहीं। अल्लाह फरमाया जिबरील जी रब्बे जलील फरमाया कुरान उठा, यार दी बारगाह च जाके दस दे कि अल्लाह रब्बुल इज्जत ना कपड़े सोहणे वेखदा है, ना शक्लां सोहणियां वेखदा है, ना गड्डियां वेखदा है, ना कोठियां वेखदा है, ना चुदराहटां वेखदा है। रब अगर वेखदा है तो दिल वेखदा है, दिल विच दिल वाला वेखदा है। उची बोलो जरा, दिल वेखदा है ते दिल विच दिल वाला वेखदा है। फरमाया महबूब इन्हां नूं तुसीं छड्ड के नहीं जाना। या अल्लाह की करना है? फरमाया इन्हां दे दिल विच या तेरा प्यार है या मेरा प्यार है। इन्हां दी हकीकत की है? आखो तो मैं रब दा कुरान पेश करां। उची बोलोगे तो कुरान पढ़ने च आसानी हो जाएगी। कुरान सुनना हर किसी दे मुकद्दर दी बात नहीं। तुसां सनाखानी भी समात कीती, उठियां सुरां वाले नात खां भी सुने। हुण मैं टुट्टी दी आवाज वाला एक निकम्मा जिहा बंदा तुहाडे सामने खड़ा होया, जरा बोलोगे मैनूं कुरान पढ़ने च आसानी होवे। खालिक़े कायनात ने कुरान नाज़िल फरमाया, व इबादुर रहमानिल्लज़ीना यमशूना अलल अर्दि हौना व इज़ा खातबहुमुल जाहिलूना क़ालू सलामा। फरमाया मेरे हबीब वद्दुहा दे चेहरे वालिया, वल्लैल दियां जुल्फां वालिया, मुजम्मल दी कंबल वालिया, मुदस्सर दी चादर वालिया, ताहा दे ताज वालिया, मुल्कां दे राज वालिया, आसियां दी लाज वालिया, सोहणिया महबूबा इन्हां नूं छड्ड के जाना नहीं। या अल्लाह की करना है? फरमाया हर बंदा ये कहंदा फिरदा है कि मैं अल्लाह दा बंदा वां। पढ़िया लिखिया बंदा आखदा मैं अल्लाह दा बंदा वां। डेरे वाला आखेगा मैं अल्लाह दा बंदा वां। मनसब वाला आखेगा मैं अल्लाह दा बंदा वां। डेरे ते चुदराहट वाला आखेगा मैं अल्लाह दा बंदा। आलिम आखेगा मैं अल्लाह दा बंदा। कारी आखेगा मैं अल्लाह दा बंदा। इमाम आखेगा मैं अल्लाह दा बंदा। वली भी आखेगा मैं अल्लाह दा बंदा। कुतुब भी आखेगा मैं अल्लाह दा बंदा। अब्दाल भी आखेगा मैं अल्लाह दा बंदा। औताद भी आखेगा मैं अल्लाह दा बंदा। सिद्दीक भी आखणगे असी अल्लाह दे बंदे। आदल भी आखणगे असी अल्लाह दे बंदे। सखी भी आखणगे असी अल्लाह दे बंदे। सारे कहणगे असी अल्लाह दे बंदे हां, पर अल्लाह अज पाटे कपड़ियां वालियां नूं पिया आखदा है व इबादुर रहमानिल्लज़ीना यमशूना अलल अर्दि हौना। फरमाया ए ओने जिन्हों रब आप फरमांदा है कि मेरे बंदे ने, ये मेरे बंदे ने, ये मेरे बंदे ने। या अल्लाह ये तेरे बंदे कादे नहीं बने ने? फरमाया इस वास्ते कि इन्हां दियां रातां बिस्तरियां ते नहीं गुजरदियां, इन्हां दियां रातां महफिलां विच नहीं गुजरदियां, इन्हां दियां रातां बाजारां विच नहीं गुजरदियां, इन्हां दियां रातां मेलियां विच नहीं गुजरदियां, इन्हां दियां रातां फजूल नहीं गुजरदियां। इन्हां दियां रातां अगर गुजरदियां ने ते मुसल्ले ते गुजरदियां ने। इन्हां दियां रातां गुजरदियां
کرਦੀਆਂ ਨੇ ਤੇ ਰੱਬ ਦੀ ਯਾਦ ਵਿੱਚ ਗੁਜ਼ਰਦੀਆਂ ਨੇ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਰਾਤਾਂ ਗੁਜ਼ਰਦੀਆਂ ਨੇ ਤੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਤੇ ਦਰੂਦ ਪੜ੍ਹਦਿਆਂ ਗੁਜ਼ਰਦੀਆਂ ਨੇ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਰਾਤਾਂ ਗੁਜ਼ਰਨ ਤੇ ਸਜਦਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਗੁਜ਼ਰਦੀਆਂ ਨੇ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਰਾਤਾਂ ਰਕੂਆਂ ਅੰਦਰ ਗੁਜ਼ਰਦੀਆਂ ਨੇ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਰਾਤਾਂ ਕਿਆਮ ਦੇ ਅੰਦਰ ਗੁਜ਼ਰਦੀਆਂ ਨੇ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਰਾਤਾਂ ਕਾਦਿਆਂ ਅੰਦਰ ਗੁਜ਼ਰਦੀਆਂ ਨੇ ਇਹ ਸਾਰੀ ਸਾਰੀ ਰਾਤ ਜਾਂ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦੇ ਦੀਦਾਰ ਦੀ ਤਲਬ ਕਰਦੇ ਨੇ ਜਾਂ ਰੱਬੇ ਗਫਾਰ ਦੇ ਪਿਆਰ ਦੀ ਤਲਬ ਕਰਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਦੀ ਤਬੀਅਤ ਖੁਸ਼ ਹੋਈ ਜ਼ਰਾ ਉੱਚੀ ਬੋਲੇ ਫਰਮਾਇਆ ਇਹ ਆਮ ਬੰਦੇ ਨਹੀਂ ਇਹ ਉਹ ਬੰਦੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਮੁਖੜਾ ਵੇਖਣ ਵਾਸਤੇ ਮਦੀਨੇ ਦਾ ਮਾਹੀ ਆਂਦਾ ਹੈ ਇਹਨਾਂ ਦਾ ਉਹ ਮਕਾਮ ਹੈ ਕਿ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਮੁਖੜਾ ਵੇਖਣ ਵਾਸਤੇ ਅਰਸ਼ਾਂ ਤੋਂ ਆਪ ਕੁਰਾਨ ਆਂਦਾ ਹੈ ਆਖੋ ਤਾਂ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਸ਼ੋਰਕੋਟ ਦੀ ਸਰਜ਼ਮੀਨ ਤੇ ਲੈ ਚੱਲਾਂ ਉੱਚੀ ਬੋਲੋ ਜ਼ਰਾ ਮੈਂ ਜਿਹੜਾ ਜਿਹੜਾ ਸੁਲਤਾਨ ਆਰਿਫੀਨ ਨੂੰ ਮੰਨਦਾ ਜ਼ਰਾ ਉੱਚੀ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਹਜ਼ਰਤ ਸੁਲਤਾਨ ਬਾਹੂ ਰਹਿਮਤੁல்லாਹ ਅਲੈਹ ਬੋਲੇ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਰਾਤੀ ਰਤੀ दिना बात हैरानी हो कर इबादत कुछ हासिल थी भी ज़ाया गई जवानी हो आरिफ दी गल आरिफ जाने की जाने नफसानी हो दिना तू बाहू जिन्ना मिलिया पीर जिलानी हो जे थक गए हो तो बस च करिए हाँ जी अच्छा जी ठीक है जी ठीक है सुभान अल्लाह को कबला अच्छा मैनू ये दसो तुसीं सुभान अल्लाह आखण लगे थक जांदे हो ते मैं मैक ते खड़ो के पिया पढ़ना तुसीं बैठे थके पे हो ते मैं बह के पिया नहीं पढ़दा खड़ो के पिया पढ़ना जरा बोलो सुभान अल्लाह हुण पता लग गया कि अल्लाह दे जेड़े बंदे ने वजो है जी अल्लाह दे जेड़े बंदे ने इन्हां कोल जाना सुन्नत भी है ते फर्ज भी है फर्ज कदों हुंदा है जदों खुदा हुक्म फरमावे सुन्नत उदों हुंदी है जदों नबी करके विखावे हुण नबी ने उत्थे जाके विखाया रब ने कुरान नाज़िल करके साडे ते फर्ज फरमाया अल्लाह दे बंदियां कोल जाना सुन्नत भी बन गया ते फर्ज भी बन गया हालांकि अल्लाह करीम इरशाद पिया फरमांदा है अल्लाह ने फरमाया मेरे ओ बंदे जेड़े जिन्हां मैं वलायत दा तमगा इम्तियाज अता फरमाया है ना वो एडे प्यारे ने उन्हां नाल रब नूं एडा प्यार है हालांकि नबूवत दा दर्जा बड़ा आला रिसालत दा दर्जा बड़ा आला मकाम नबियां दे विचों सारियां दे विचों मेरे ते तेरे मुहम्मद दा बड़ा आला बल्कि आखो तो मैं थोड़ा जिहा टच दे लवां
اتنا اعلی مقام ہے کہ اسی ساری کائنات دے بندے کٹھے کریے ایک عالم دا مقابلہ نہیں، پوری کائنات دے علماء کٹھے کریے ایک ولی دا مقابلہ نہیں، پوری کائنات دے ولی کٹھے کریے ایک قطب دا مقابلہ نہیں، پوری کائنات دے قطب اکٹھے کریے ایک ابدال دا مقابلہ نہیں، پوری کائنات دے ابدال اکٹھے کریے ایک غوث دا مقابلہ نہیں، پوری کائنات دے غوث اکٹھے کریے ایک تبا تابی دا مقابلہ نہیں، پوری کائنات دے تبا تابی اکٹھے کریے ایک صحابی دا مقابلہ نہیں، پوری کائنات دے صحابی اکٹھے کریے ایک نبی دا مقابلہ نہیں، پوری کائنات دے نبی اکٹھے کریے ایک رسول دا مقابلہ نہیں، پوری کائنات دے رسول اکٹھے کریے ایک اولو العظم رسول دا مقابلہ نہیں، پوری کائنات دے اولو العظم رسول اکٹھے کریے میرے تے تیرے محمد دی واللیل دی زلف دا مقابلہ نہیں۔ یہ توڑا ذوق سلامت ہے تو میں ایک جملہ دے رہا ہوں، جس لجپال نبی دا والد آلہ، بھائی سرفراز انجم صاحب، جس لجپال نبی دا والد آلہ ان دا بال کے ڈا آلہ ہوئے گا۔ جے کائنات نو ایک پلے چ رکھیا جائے، مصطفیٰ کریم دا ایک وال ایک پلے میں رکھیا جائے، خدا دی ساری خدائی محمد دے وال دی قیمت نہیں ادا کر سکتی کہ محمد دے بال دی قیمت ادا کرے گی۔ پوری کائنات ایک پاسے، میرے محمد دے وال دا مقام ایک پاسے، پتہ لگا کہ والاں نو والاں نال ہی رہن دے تے بالاں والی گل بالاں نال ہی رہن دے۔ اے میرے محمد دے بالاں دا کمال ہے جڑا اج تانوں قرآن سننا نصیب ہو رہا ہے۔ اے میرے محمد دے بالاں دا کمال ہے تہاڈیاں مسیتاں آباد نے۔ اے میرے محمد دے بالاں دا کمال ہے جڑا تانوں 5 ٹائم اذان سنائی پئی دیندی ہے۔ علامہ اقبال رحمۃ اللہ تعالی علیہ بول پے آپ فرماندے نے علی کا چین زندہ ہے، اسی بولو گے تو میں آگے بولاں گا، علی کا چین زندہ ہے، فاطمہ کا زیب و زین زندہ ہے، مت پوچھ ان وقت کی بے زبان کتابوں سے، سنو جب اذان سمجھو حسین زندہ ہے، سنو جب اذان سمجھو حسین زندہ ہے۔ معلوم ہویا پتہ لگا قرآن ملیا تے نبی دے بالاں دے صدقے، اگر اسلام ملیا تے نبی دے بالاں دے صدقے، اگر ایمان ملیا تے نبی دے بالاں دے صدقے، جے انج کہہ چھڈاں تے کوئی آر نہیں کہ اگر رب رحمان بھی ملیا تے نبی دے بالاں دے صدقے۔ سب کا حسین یا حسین، واہ اچھا پتہ لگ گیا بھی جدو محفل دا کنیکشن جوڑ جاوے نا ادو محفل قبولیت ٹور پمدی ہے۔ تھوڑا بھی کنیکشن جڑیا کھڑا میں معلوم ہوندا پیا بھی بابے چوپ شاہ دی نظر تھوڑے تے پے گئی ہے، تے بابے چوپ شاہ دی نظر دا یہ کمال ہے کہ انہاں ایتھو چکنا مدینے پہنچا دینا ہے۔ انہاں دی نظر دا کمال ہے۔ میں ہن اس پاسے آنا چاہنا، ہن سوال کھڑا ہو جائے گا پھر کہ نبی چل کے جڑے اللہ والیاں کول گئے سن وہ اللہ والے دنیا تے بیٹھے آئے تے نبی چل کے گئے نا۔ میں آکھیا جی ہن اے سنت نو زندہ کرنا ہوئے تے کیویں کریے؟ انہاں آکھیا مڑ وی نبی دی سنت قرآن وچوں تانوں مل سکدی ہے۔ آکھو تے میں دوئی آیت قرآن دی پڑھ لواں، گج کے بولو ذرا کہ نبی زندہ کول جاون تاں وی سنت بندی ہے، جے نبی مردہ اللہ والیاں کول جان تاں وی سنت بن جاندی ہے۔ تے نبی نو اللہ نے اصحاب صفہ وال ادوں ٹوریا جدوں مکے تے مدینے دے اندر خوشحالی سی، تے نبی نو ادوں ٹوریا مردہ ادوں ٹوریا جنہاں نو لوگ کہندے نے قبراں وچ پئے ہوئے نے، نبی نو ادوں ٹوریا جدوں عرشاں تے بھی رب دی خوشحالی آئی ہوئی سی کہ زمین تے بھی خوشیاں سن، عرشاں تے بھی خوشیاں سن۔ آکھو تے میں قرآن پڑھن لگا، اللہ کریم فرمایا الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔
خالق کائنات نے اپنے یار نو معراج والی راتی معراج تے جدوں بلایا میرا اللہ قادر سی اگر چاہندا تے مدینے دے مکے وچوں بلا سکدا سی لیکن اللہ نے مکے وچوں نہیں بلایا اللہ نے اگر بلایا تے لا مکانہ والمسجد حرام وال نہیں بھیجیا مسجد اقصی وال کیوں بھیجیا اللہ دسنا چاہندا ہے کہ مسجد اقصی ہوے جدے اندر بھی برکتاں نے تے باہر بھی برکتاں نے میں ہاتھ بن کے رب دی بارگاہ دے اندر عرض کیتی یا اللہ ہر جگہ تے تیری رحمت بسدی پئی ہے جتھے تیری رحمت ہوے اوتھے برکتاں ہوندیاں نے تے یا اللہ مسجد حرام بھی تیری ہے مسجد نبوی بھی تیری ہے مسجد داتا دے دربار والی بھی تیری ہے بابا فرید دے دربار والی بھی تیری ہے معین الدین دے دربار والی بھی تیری ہے حضرت خواجہ معصوم شاہ صاحب دے دربار والی مسجد بھی تیری ہے یا اللہ پاکستان دے اندر مسجداں ہوون او بھی تیریاں ہندوستان دے اندر ہوون او بھی تیریاں ایران دے اندر ہوون تے او بھی تیریاں یا اللہ کائنات دے اندر جتنیاں بھی مسجداں ہوون او ساریاں تیریاں نے رب فرماندا ہے المساجد للہ فلا تدعوا مع اللہ احدا کہ کائنات دے اندر جتنیاں بھی مسیتاں نے اے ساریاں رب دیاں مسیتاں نے اے ساریاں رب دیاں رحمت دیاں نشانیاں نے اے یا اللہ ہر مسجد دے اندر برکت ہے ساڈے پنڈ والی مسجد دے اندر اسی نماز پڑھنیاں برکت ہے ساڈے بابے دی مسجد دے اندر بھی برکت ہے یا اللہ ساریاں مسجداں دے اندر تو برکتاں رکھ کے پھر یار نو مسجد اقصی وال کیوں بلایا ہے رب دسنا چاہندا ہے کہ جتنی مسجد دے اندر عبادت ہوے او دے اندر برکت ہوندی ہے جڑی مسجد دے نال دربار ہوے اون دے اندر بھی برکت ہوندی ہے باہر بھی برکت ہوندی ہے اچھی بولو ذرا اس لئی رب نے یار نو مسجد اقصی وچ بلا کے دسیا کہ اندر آجا اندر بھی برکتاں نے باہر آجا باہر بھی برکتاں نے یا اللہ برکتاں کیڑیاں نے فرمایا ایتھے برکتاں اے نے ایتھے اللہ والیاں دے مزار نے تے جتھے اللہ والیاں دے مزار ہون اوتھے برکتاں دا نزول ہوندا ہے جتھے اللہ والیاں دے مزار ہون اوتھے برکتاں دا نزول ہوندا ہے تے کیڑیاں برکتاں ہوندیاں نے آکھو تے میں اس گل دی وضاحت مصطفیٰ دے فرمان وچوں کر دیاں مفتی صاحب توجہ ہے جی حضور دی بارگاہ چ ایک بندہ آیا تے سرکار دا دریائے رحمت آیا جوش وچ حضور فرمایا منگ کی منگنا ہے اس آکھیا جی مینوں ایک بکری دا بچہ دے دیو تے حضور فرمایا کچھ اور مانگ لے اس آکھیا نہیں بس یہی دے دیو جی اور سرکار فرمایا اوا غیر ذالک کچھ اور مانگ لے اس